اچھا وہ بندہ ہوں بولے جنہوں ابو نال بھی پیار ہے، کیونکہ امی نال تے سارے پیار بڑا کر دینے، ابو نال کوئی کوئی کر دے ہے نا، ابو بیچارہ مسکین ہوندہ ہے۔ چپ کر کے بیٹھا، نہیں تو تقریر کر لا میں اتھے آ جانا میرے پتر۔ گڈی لے کے نا تسی گڈی دے پیچھے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے۔ سچی دسو جی امی دعا کر دی رہی تھی ابو بد دعا کر دا رہے، ابو دعا نہیں سی کیتی کہ یا اللہ میرے پتر نو گڈی دے، کیتی سی تے پھر ابو دا نا کیوں نہیں لکھ دے؟ ابو دا کیوں نہیں لکھ دے؟ او سعودی عرب دی گرمی تے 15ویں منزل تے جا کے بابا دیاری لگا ہوئے تاکہ پاکستان سے جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندہ نا اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تو میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ باپ جڑا تیرے واسطے ساری زندگی پردیس سے جو گزار کے آ جائے، پتر ادھی رات ویلے گھر ہوندے نے تے ابو پوچھنا کتھوں آیا تے پتر گوری پا کے انج باپ الج کل ویکھ دے نے کہ ابو بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کہ پتر کتھوں آیا۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ ماما نال پیار کر دینے کہ ماما لاڈ بڑے لڑان دیا نے تے ابو دا بے ادبی کر دینے تے ماما اسی گلتے بڑی راضی ہوں دیا نے چلو میرا تے ادب کردہ ہے نا، پیو نو پاویں کچھ نہیں سمجھتا، چلو میرا تے کردہ ہے، میں انہوں کدھر ابو والا نہ کرا کدھر میرا بھی نہ چھڑ دے ہے نا، ماما اسی گلتے بڑی راضی ہو جاندی ہیں۔ مگر یاد رکھو باپ دا ادب سکھانا ماں دی ڈیوٹی ہے۔ ماں دے قدمہ تھلے جنت ہے، بولو ہے نا جی، جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور بیریا ٹاؤن چو او بڑا امیر ہوندہ ہے تے جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہوئے وہ مائی کی نہیں کمیر ہوئے گی، اینی امیر مائی کے جدے قدمہ تھلے پوری جنت ہے۔ پر یاد رکھو کدے غور کر کے دیکھا جو میری ملت نوجوانوں مائی دے قدمہ تھلے جنت ہے پر امی ساڑی ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دیئے، کپڑے ساڑے ابو دے دھون دیئے، جتی ساڑے ابو دی پالش کر دیئے، خدمہ ساڑے ابو دی کر دیئے۔ میں نے سچی دسو جی دے قدمہ تھلے میری تو تواری جنت جدیاں او خدمتہ کر دیئے بابے دی کنی گشان ہوئے گی، او جدیاں ماں بھی نوکریاں کرے او بابے دی کنی گشان ہے۔ ماں دی بڑی عظمت ہے، ماں دا بڑا مقام ہے، ماں دی بڑی شان ہے، کوئی شک ہی نہیں ہے دے۔ مگر جدو کملی والے باپ دی شان بیان کی تھی نا تو میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ جنت دے 8 دروازے نے تے جنت دا کسے مین گیٹ بیکھنا وڈا دروازہ مین گیٹ جی سونیا حضور نے فرمایا جنہیں جنت دا مین گیٹ تے درمیانی دروازہ بیکھنا ہوئے باپ دا چہرہ بیکھے۔ بھئی دروازہ بند ہو جائے تو جنت چکے میں جانا ہے، ماں دے قدمہ والی جنت چ جانا ہے تے ابو والے بوئے دا خیال رکھیا ہے، ابو والے بوئے دا خیال رکھو۔ ماں جنت باپ دروازہ سیالکوٹ ایئرپورٹ تے کھلو جائے حاجیاں دیا درخواستاں جا رہی ہیں نا، اللہ ساڑھے سارے دے نصیبہ چا حاج بھی بیت اللہ کرے تو جدو حاجی آمن کے پوچھو حاجی صاحب کوئی سرٹیفکیٹ دیتا ہے، کوئی سعودی عرب والے گارنٹی کارڈ دیتا ہے، کوئی سند دیتی ہے حاج صاحب تسی حج کر کے آئے تو انہوں کو سند دیتی ہو نا کہ جاؤ حاجی صاحب اے توڑا سرٹیفکیٹ ہے توڑا حج قبول ہو گئے، یہ کہنے کہ کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں دیتا، یہ اللہ نو پتہ ہے حج قبول ہے کہ نہیں، پتہ چلے کعبے گیا حج کر کے آ جاویں پتہ نہیں قبول ہے کہ نہیں، پر میرے نبی نے فرمایا گارنٹی لے لو، فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے خوش ہو جائے اللہ دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے۔ او بولے جنوں اپنے ابو نال پیار ہے سبحان اللہ، اور اونچا بولو سبحان اللہ۔ کسی ایسے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی نے فرمایا 2 حجاں دا ثواب، ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب، بارو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کو گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ او میری ملت دے نوجوانوں تہاڈا کعبہ قبلہ تہاڈا حج تہاڈے ویڑے اندر نہیں تو آج انہوں نے پوچھو نا جنہوں نے ابو عنایت صاحب چلے گئے انہوں نے پوچھو باپ دی شان کی عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوندا تو جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ
عید والے دن نویں کپڑے پا کے قبرستان جا کے ماپیاں دیا قبراں تے بیٹھ کے روندے ہوندے انہوں نے عید دیا خوشیاں بھی خوشیاں نہیں لگدی جنہاں دے ماپے ٹر جاندے عید والے دن بھی ماپیاں دی قبر تے بیٹھ کے روندے ہوندے انسان پھر ساری زندگی سرانے جو سر دے کے روندا ہے کوئی مینوں اونج پیار کرے جویں میری امی کردی سی کوئی اونج بلاوے جویں ابو بلاندے سن پھر حسرتا رہ جاندیاں عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لے ماں مرتے ماں پہ مک دے ویر مرن بیڑا بیلا پاؤ مرے محمد بخشاؤ اے مک جاندہ اے میلاؤ پاؤ مرے اے محمد بخشاؤ مک جاندہ اے میلاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر ماریا نبی کریم دا خون نکلیا کملی والے روندے کعبے دے اندر آ گئے نوجوان سارا دن کعبے والے ویکھ کے کملی والے روندے رہے شام دا ویلا چاچا ویر دا شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے کہن لگی کعبے کو گزری سو محمد کلیاں بیٹھ کے نکرے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے ماریا چاچے دا خون کھولے آؤ تاکہ ابو جہل تو سرش کمان ماری خدا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے دے بازو پھڑ کے سینے نہ لے آؤ کہنے لگے بھتیجیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں نبی لکھتا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ ہوندی انج کلیاں نکراں تے بیٹھ کے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر آج میری امی بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلاؤ دیا سا فرما دینے پاغاں دے وچے ہریل توتا پھر ڈالی ڈالی او جنہ باغوں دے مر جان مولی پھر رب اونا داوالی اے جنہ باغوں دے مر جان مولی پھر رب اونا داوالی ایک دن نبی پاک دی بارگاہ چنا ایک نوجوان آیا تے کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ چ ایک مقدمہ تے کیس لے کے آیا حضور نے فرمایا جی میرے آقا نے فرمایا کیس کی دے خلاف مقدمہ کی دے خلاف شکایت کی دی انہیں آکھا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا حضور نے وہ حیرت نال ویکھیا کہ میری بارگاہ وچ ابو دی شکایت کرنا آیا میں تے انہوں نے باپ دی عظمت دسن آیا سا تے منوں ہی باپ دی شکایت کرنا آ گئے پھر بھی حضور نے فرمایا بیٹا مقدمہ کی یہ کیس کی شکایت کی انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا تو میں کمائی کرنا تجارت کرنا میں جدو کوئی تنخواہ لے کے آواں یا پیسے کماواں تو میرے ابو میرے کو بھی پیسے رکھ لیندے نے تو میرے ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگے میری اولاد ہے میرے اپنے اخراجات نے تو میرے ابو نو سمجھاؤ میرے کو پیسے نہ منگے میں نہیں دینے توجہ ہے میرے والے آج بھی کئی نوجوان ہیں نا تو ہاڑے وچ بیٹھے ہون گے کئی ایسے جنہ دے ماں باپ تے گھر وچ بھکھے روندے نے تے آپ بار چوکاں وچ جا کے تے یاراں دوسرا نہ رات نو تکے کباب کھاندے ہوندے گھر وچ سبزی بھی نہیں پکی تے ماں بھکھی سو گئی ہے باپ بھکھا سو گیا تے آپ تکے کباب تے برگر کھا رہے ہیں نا گھر چیسے
मावा उन्हां दियां तवीज़ लिखवान आउंदियां, आसी साहब तवीज़ लिख दिओ, मेरा पुत्र मैनूं बुलांदा नहीं ते मेरे आखे नहीं लगदा। ते पुत्र अद्धी रात वेले घर आंदा, कबाब खा के बर्गर खा के, ते मां दे घर विच पकाया भी कुछ नहीं। नबी करीम की बारगाह चो मुकदमा आ गया तो उन्हें आख्या या रसूल अल्लाह मेरे अब्बू नूं समझाओ, मेरे को पैसे ना मंगे करे। हजूर ने फरमाया इस नौजवान के अब्बू नूं कौन जानदा? एक साहबी उठ के खलो गए, उन्हें अर्ज की या रसूल अल्लाह मैं जानना मदीने दे दूर इन्हां दा गांव है। फरमाया दे बाप नूं बुलाओ। मेरी मिलत के नौजवान रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का पैगाम लैके कुछ सहाबी गए तो जाके दरवाजा खड़काया तो बाबा वडेरा जो है ना लाठी टेकदा बाहर आया, पूछा किधर आयो? आख्या तेनों नबी पाक मदीने पे बुलाते हैं। अच्छा इन्हें पढ़े लिखे बैठे, मैनू सच्ची दसो इत्थे उमरे दा टिकट होवे, अल्लाह करे अगले साल आइए तो होवे, ते जिद्दां उमरे दा टिकट निकल आवे, हज दी दरखास्त मंजूर हो जाए, कदे उस बंदे दे रोने वेखे जी? आज मेरे जुमे विच 3 उमरे दे टिकट राणा बेदार साहब देख के गए, मेरे घर आए थे आके जिन्हें जिन्हें नात पढ़ी उन्हें सारे उमरे दे दे गए, वो सारे फिर रोंदे सन जिन्हें उमरे दे टिकट मिल गए, आज वो सारे रो रहे। मैं रोजाना ये मंजर पाकिस्तान के हर खिते च वेखना, किधरे 20 उमरे दे टिकट महफल च होंदे ने, किधरे 50 होंदे ने, किधरे 100 होंदे ने। वो जिदा उमरे दा टिकट निकलदा ना तो वो रोंदा है, वो कहंदा मैनूं हजूर ने बुलाया, मैनूं हजूर ने बुला लिया, ओ वेखो मेरी मंजूरी हो गई, मैनूं हजूर ने बुला लिया। मैनूं सच्ची दस उमरे दा टिकट निकले तो कहंदा हजूर बुलाया है, ते जिदा दरवाजा खड़का के कोई आखे चल तेनों मदीने कमली वाले पे बुलांदे ने, ओदे कैसे वक्त होंगे जिन्होंने कमली वाले इंज बुलान के जाओ उन्होंने बुला के लिया आको मुहम्मद पे बुलाते हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम। बाबे ने जाके किसी आखे तेन कमली वाले मदीने पे बुलाते हैं, बाबा ते रोई जावे नाले लाठी टेकदा नाले कमर झुकी ते नाले रोंदा ते कंबदा बाबा मदीने वाल टुरे आवे ते गलियां च लोगों ने आखे लोगो ओ वेखो मैनू कमली वाले बुलाया जे, ओ जिन्हों रब अरशां ते बुला के मिलदा उस सोने मैनू आप बुलाया जे। बाबा टुरिया मस्जिद नबी के बाहर दरवाजे च खलो के ना बुलंद आवाज ना कहने लगा अस्सलामु अलैका या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। कौन है दिवाली ने बाबे नू करीब बुलाया ते बाबे ने आख्या सोनिया भले भाग मेरे सोनिया तुसा मैनू बुलाया, या रसूल अल्लाह तुसा मैनू बुलाया, खुदा दे अरशां दे परौने मना रामा तो कुर्बान जिथों तुसा मैनू बुलाया। कौन है दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस नौजवान वाले इशारा करके फरमाया बाबा ए नौजवान कौन है? बाबे की निगाह जो पुत्र के चेहरे ते पई ते बाबा नबी पाक के बारगाह च कहने लगा सोनिया ए मेरी जान है, बच्चा मेरी जान है, मेरा पुत्र है सोनिया मेरी जान है। बाप सी ना औलादा ना फरमान भी हो मापिया फिर भी सोहनी लगती। बाबा कहने लगा सोने नौजवान मेरी जान है, मेरा पुत्र है। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया बाबा फिर आ जड़ी तेरी जान है ना, अज इस जान तेरी ने तेरी शिकायत मुहम्मद की बारगाह च मुकदमा पेश कर दिता। बाबे ने एक बारी हुजूर वल एक बारी पुत्र वर वेख्या ते बाबा ज़ारू के तार रो के अजे एक गल बात नबी पाक दी ते बाबे दी हो रही ते अचानक जिबरील अमीन आ गए। बेटा थोड़ा गिर जा, तेरी वजह तो तारा हिल रही है मेरा। नबी करीम अलैहिस्सलाम दी बारगाह जिबरील आ गए थे, आके अर्ज की या रसूल अल्लाह जे मुकदमा दा फैसला नहीं करना, ये बाबा जो घरों टुरिया ना तुहाडा पैगाम मिले ते घर तो लैके मदीने तक आउंदे उन्हें इन पहने अपने पुत्र दे दुखड़े को अरबी दे शेर पढ़े ने, अपने आप नाल अरबी दे शेर पढ़दा है। इस बाबे नूं कहो कि पहले वो शेर सुना, वो शेर सुना। नबी करीम अलैहिस्सलाम ने बाबे नूं फरमाया बाबा सुनिया तो कोई अपने पिंडों टुर दिया कोई अरबी दे शेर अपने पुत्र दे गम विच को मरसिया लिखे है। बाबा रो के कहने लगा तू वाकई सच्चा नबी है सोनिया। फरमा क्यों? कहने लगा सोनिया वो शेर ते जो मेरे कन्ना ने भी नहीं सुने, वो तो मेरे दिल विच ही ने। सुभान अल्लाह। ते दिलां दियां जानन वाले तो उन्हां दी भी खबर हो गई है। फरमाया बाबा नबी होंदा ही होवे जेड़ा दिलां दियां भी जाने ते बैठा फरिश्ते होवे ते गल्लां अरशां तो पार दियां सुना दे। फरमाया बाबा शेर से सुना। फरमाया बाबा तेरा पुत्र कहता कि अबू तनख्वाह मेरी रख लेंदे ने ते पैसे मंगदे ने ते मेरे को पैसे ना मंगदे। बाबा अभी दे शेर पढ़दा नाले रो रो के अरबी दे शेरां च अपने दुखड़े फोल गए। कहने लगा कमली वाले आ जदों मैं जवान होया मेरी शादी होगी, मैं अल्लाह दी बारगाह च अर्ज कीती या अल्लाह मैनूं एक पुत्र दे दे, मैनूं एक वारिस अता कर दे। मैं अल्लाह दी बारगाह च काबे जाके दुआवां मंगदा रहा, अर्ज़ा करदा रहा या अल्लाह मैनूं एक बेटा दे दे, मेरे बड़े पे दा सहारा दे दे। मियां साहब फरमाते ने सिख पुत्रां दी डाटी होंदी आखन लोग सियाने
کر کر عذر بہانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے نوجوانوں نبی بھی رب کو پتر مانگ دے رہے سارا دن لوگ میرے کو تویز لینا دے کہتے ہیں آسی سار تویز دے اللہ میں پتر عطا کر دے وے پتران دیا سکھ سارے نو دیا سارے نو نبی کریم علیہ السلام دے دیوانے ہو ایتھے تے نبی بھی رب حبلی رب حبلی من صالحین کہیں گے اللہ کو پتر مانگ دے رہے ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین کہیں گے نبیاں بھی رب کو پتر مانگے نے رب حبلی من لدنک ذریۃ طیبہ کہہ کے اللہ دے نبیاں نے رب کو پتر منگے نے سکھ پتراں دی تاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے بابے نے رو کے عرض کی تھی کملی والے آؤ بابے نے پردے پھڑ پھڑ کے دماغ کے دعا کرتا رہے اللہ نے میں پتر دے دیتا عرض کی تھی سونے جدو یہ ماں دی گودی دے اندر آیا جنو پہلی بار جدو میں اپنی گودی چلے آؤ سونے اے اسے دیارے میری جان بن گیا کملی والے جدو میں دے مسکرانا بیخدا سا مسکرانا سا سونے اے روندا سی میں روندا سا اے حسدا سی میں حسدا سا کملی والے اپنے لبا دے وچ لقمے نکال کے میں دے منہ چ ڈال دے آؤ کملی والے آؤ ساری ساری رات میں دے سرانے بیٹھ کے گزار دے آؤ کملی والے مکے تے مدینے دیا پہاڑیاں گوانے سارا تھارا دن نو کدیاں تے چکے میں پہاڑا دیا سیراں کراندا رہے آؤ عرض کی تھی کملی والے ہولے ہونے جوان ہونے لگ پہ آؤ سنیا ایدی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو کے میرے چٹے آ گئے ایدے تے جوانی دی بہاورے آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی عرض کی تھی کملی والے آئے جوانے ہو گیا میرے بڑے پہ دا سارا بن گیا عرض کی تھی کملی والے ان جوان بے کے میں بڑیری عمرے جوانے ہو جاتا رہا کملی والے آ جدو پتر جوانے ہو ماپیاں دیا صدرہ جوانے ہو جاندیاں نے پتر جوان ہو ماپیاں دیا امیدہ جوان ہو جاندیاں نے باپ سمجھے نے میرے بڑے پہ دا سہارا ہے آ گیا ہے پتر جوانے ہو ماپے وڈے رہے ہو کبھی جوانے ہو جانے نے عرض کی تھی کملی والے آؤ پر آج میرا پتر ایڈا جوان ہو گیا ہو آج دی شادی ہوگی میری شکایتوں میرے نبی ہویا کے کردہ عرض کی تھی کملی والے آؤ تو سو میرے پتر نے میری کی شکایت کی تھی ہے فرمایا بابا تیرا پتر کہندہ ہے میرا بابا میرے کلو تنخواہ لے لیندہ ہے میرا بابا میرے کلو پیسے مانگ دے بابے نو منع کرو پیسے نہ مانگے بابے دیا چیخ نکل گئیاں عرض کی تھی کملی والے آؤ اے میری کمائیاں تے پلن والا آج دیا کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کی تھی سونیا میں وڈے رائے ہو گیا کمان جو کا نہیں رہا سونیا میں سنے آئے میرے نبی نے فرمایا جدو بھیاں تے بہنا بوے تے آ جان انہاں نو خالی نہ بھیجیا کرو سونیا اے دیا پھپھیاں ہوندیاں نے میریاں بیٹیاں بھی ہوندیاں نے اے دیا تے میریاں بہناں ہوندیاں نے بوے تے آیا بہنا تے بیٹیاں نو خالی نہیں بھیجیا جاندا سونیا میں کمان جو کا نہیں رہا یہ دیکھو تھوڑے جے پیسے لے کے ایدیاں بہناں نو دے دینا اپنیاں بہناں دیاں پھپھیاں نو دے دینا پر سونیا میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کردا بابے رو کے عرض کی تھی کملی والے اس پتر نے آج میرا کلیجہ پھاڑ دیتا ہی سونیا میرے نبی نو میرا ہی پتر میریاں شکایتاں کری جا رہا پتہ نہیں بابے کیڑے دکھ دے نال اپنا دکھڑا سنایا صحابہ چیخاں مار کے رو رہے میرے نبی دیاں رو رو کے داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے جدو بابے نے دکھڑا سنا لیا میرے نبی اٹھ کے اس نوجوان کے قریب گئے فرمایا مقدمے دا فیصلہ سن لیں سرکار دو عالم نے دے سینے تے مکہ ماریا مکہ مار کے میرے نبی نے فرمایا مکہ مار کے میرے نبی نے فرمایا پتھر مارن والے نو دعا دین والے نبی نو پتہ نہیں کنا کو غصہ تے جلال آیا مکہ دے سینے تے مار کے
فرمایا سن مقدمے دا فیصلہ ایویں انت ومالک لابیکا فرمایا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دا فرمایا آئی محمد دی عدالت دا فیصلہ انت ومالک لابیکا فرمایا جی میں تو اپنے باپ دا تیرا مال تے تیری دولت تیری تنخواہ بھی تیرے باپ دیئے تیری دولت تیرے باپ دیئے باپ جی میں چاہے تیرے پیسہ کے اختیار رکھ دے باپ جی میں چاہے تیرے مال خرچ کر سکتا ہے تو روک نہیں سکتا بلکہ فقہات فرما دے باپ اپنے پتر نو قتل بھی کر دے نا تے باپ کو کوئی قصاص نہیں لیا جاوے گا کیونکہ باپ اپنے پتر دا مالک ہے سبحان اللہ ایک باپ تے پتر کٹھے نبی پاک دی بارگاہ چاہے تے نبی پاک نے پتر والوے کے فرمایا اے تیرا بابا کی لگ دے انہیں کہ میرا ابو ہے سنو نبی پاک نے تربیت کیوں کی تھی حضور نے فرمایا بیٹا کدی زندگی چا اپنے باپ دے اگے اگے نہ ٹوری کدرے تیرا پچھا ہی تیرے باپ رو نہ ہو جاوے حضور نے فرمایا باپ کھڑا ہوئے تے ابو دے سامنے بیٹھی نہ ابو کھڑے ہوئے تے ابو دے سامنے بیٹھی نہ کھڑا ہو جائیں ہاتھ بند کے میرے نبی نے فرمایا باپ دا نام لے کے نہ کدے پکاری میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے باپ یہ ماں تے بولنا سکھان دیئے نا ماں اللہ کہنا سکھان دیئے ابو کہنا سکھان دیئے ماما پاپا کہنا سکھان دیئے پر باپ تینوں پتہ کی سکھان دے تیرا باپ تینوں زمانے دے نال سامنے کھلو کے نا تے زمانے دا مقابلہ کرنا سکھان دے تیری ماں تیری انگلی پکڑ کے ٹرنا سکھان دیئے پر باپ تینوں زمانے دے وچ دوڑنا سکھان دے سبحان اللہ ماں چھت پر باپ پوری عمارت وہ جڑی عمارت وچ تسی وس رہے ہو نا گھراں وچ اس پوری عمارت دا اصل مالک باپ ہے یہ عمارت اس باپ نے بنائی سی جدے تسی وس باپ دی ذات ایک عمارت ہے نہیں تے باپ ٹر جاون نا تے عنایت صاحب دے پترا کولوں پوچھ لو باپ ٹر جاوے نا تے انج لگدا جویں آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں انسان بے سہارا تے بے سایہ ہو جاندا جدوں باپ ٹر جاوے اپنے ابو نال پیار کریا کرو صبح اٹھ کے نا تے امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو جس دن ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جاویں گا نا گھروں نکلیں گا جا زمانے چ شام تک تیری کانڈ کوئی نہ لا سکے جب تک تو چاہنا تیری کانڈ نہ کوئی لاوے تو سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ بھی سوال ہوئے آسی صاحب میں کراں تے صحیح پر ابو بڑے ڈھاڈے نے ابو بڑے سخت نے امی بڑی جھڑکا مار دی کئی جڑے کالج یا یونیورسٹیز پڑھن والے نوجوان نے وہ کہندے نے کہ آسی صاحب ابو میرا پینڈو جی ہے تے پھر وہ یار دوست پڑھے لکھے ہوندے نے نا تے پھر انہاں دے سامنے کیویں دساں کہ میرے ابو نے تے پھر شرمندگی جی ہوندی کہ ابو تے پینڈو تے سادے نے تے کیویں دساں ابو پھر جھڑکاں بھی یاراں دے سامنے مار دیندے نے تے میری کوئی بےزتی جی ہو جاندی ہے تانوں کلیے دی گل دساں جدوں امی تے ابو غصے چ ہون نا تے جھڑک مار دیون ڈانٹ دیون اس ویلے غصے دی حالت وچ امی تے ابو دی سختی نو برداشت کر جانا تے مسکرا کے جواب دینا انو وبالوالدین احسانا کہندے جے انو کہندے جے وبالوالدین احسانا تے جی امی نے جھڑک ماری تے تو بھی جھڑک مار دیتی ابو نے ڈانٹ دیتا تو بھی اگو ابو وال اکھیاں کٹ کے ویکھ لے تے پھر امی تے ابو تے احسان کیڑے ویلے کیتا پھر انہاں دا ادب کیڑے ویلے کیتا جدو اے اس غصے چ ہومن نا اس ویلے انہاں دے سامنے نگاہ جھکا کے ہنس کے جواب دینا تے برداشت کر جانا انہوں ماپیاں دا ادب کہندے جے انہاں دی سختی برداشت کرنا مسکرا کے تے کھلے دل دینا او کو باپ سی نا تے شیخ سعدی فرماندے نے کہ نوجوان دی شادی ہوگی تے بچہ بھی ہو گیا تے بی بی نے گھر آکھیا کہ آ جڑا تیرا ابو ہر ویلے کھانسدا رہندا نا کھنگدا رہندا اے دے کھنگ نال میرا بچہ کدھر بیمار نہ ہو جائے تے ابو تیرا جڑے نا انہوں ڈیرے تے چھوڑیا او پتر نے چار پائی اٹھائی تے ابا جی دی چار پائی ڈیرے تے چھڑ آیا تے آکھیا ابا جی تسی ایتھے رہیا کرو تے میں روٹی تانوں دے جایا کراں گا صبح شام روٹی دے کے آوندا رہیا تے باپ ڈیرے تے رہندا رہیا ایک دن مائی نے آکھیا بی بی نے آکھیا بھائی میں تیرے پیو دیاں روٹیاں پکان تے نہیں نائی میں نہیں پکا سکتی تے باپ نو ڈیرے تو چک تینوں کدھر جنگل چ چھوڑ کے میں نہیں تیرے باپ دی روٹیاں پکانیاں اس
पुत्र ने अपनी बीवी दे आखे ला के ना ते कंबल पकड़िया ते चार पई बाप दी उठाई ते टुर पिया ते नाल पोतरा भी टुर पिया, छोटा बेटा भी नाल टुर पिया। चार पई जंगल च बिछा के ते कहने लगा अब्बा जी तुसी जंगल च रिया करो ते मैं कदे कदे मिलन आया करांगा ते ए कंबल रख लो ते ऊपर ले लो। वो जिहड़ा छोटा बच्चा सी ना पोतरा बाबे दा, उन्हें फड़ के कंबल दे दो टुकड़े कीते, एक बाबे नूं दिता ते एक लैके टुर पिया। बाप ने पूछा पुत्र कंबल दा तू की करना, दादे नूं दे देना। उन्हें आख्या अब्बू जी अज तुसी अपने अब्बू नूं छड्डण आयो, कदे मैं भी छड्डण आउणा, फिर कंबल तुहानूं देवांगा। याद रखियो मेरी मिलत दे नौजवानों, जो तुसी अपने माँ बाप नाल करना है ना, इंज समझो कि तुसी ये बीज बोझ रहे हो ते एक कल जो तुहाडी औलाद जवान होनी है, तुसां ओही बीजे दा फसल वढनी। अपनी औलाद दे सामने अपने माँ बाप दा अदब ते एहतराम करो, कल तुहाडी औलाद फिर तुहाडा अदब करेगी। मियां साहब रहमतुल्लाह अलैह फरमांदे आ फरमांदे ने इन्हां गल्लां थी की है लबदा ऐब किसे दा करना, अपना आप संभाल मुहम्मद, जो करना सो करना, जो करना ही करना ओही करना। आज जे अपने माँ बाप का अदब करेगा तो कल तेरी औलाद तेरा अदब करेगी। जे आज ना फरमानी कर ली तो समझ फिर तेरी औलाद कदम फरमा बरदार नहीं हो सकती। सख्ती नो बर्दाश्त करो, इन्हां दे सख्त रवैये नो भी नरमी ना बर्दाश्त कर जो। लो आखिर ते इन्हां ने आख्या कि अंसारी बरादरी दी भी थोड़ी शान सुनाओ।